کاغذاتِ نامزدگی جمع کران دا آخری روز، نواز شریف تے یاسمین راشد دے اک ہی حلقے توں کاغذات جمع۔ کراچی توں لے کے خیبر تک سیاسی جماعتاں دے رہنماواں تے آزاد امیدواراں دی جانب توں کاغذاتِ نامزدگی جمع کران دا سلسلہ جاری تے امیدوار اج 4:30 وجے تک کاغذات نامزدگی متعلقہ ریٹرننگ افسران دے کول جمع کروا سکدے نیں۔ اج نواز شریف نے لاہور توں قومی اسمبلی دے حلقہ این اے 130 توں کاغذاتِ نامزدگی جمع کرائے، جدکہ خرم دستگیر نے این اے 78 گوجرانوالہ دی نشست لئی کاغذات جمع کرائے۔ پاکستان تحریک انصاف دی جانب توں ڈاکٹر یاسمین راشد نے وی این اے 130 توں اپنے کاغذاتِ نامزدگی جمع کرائے، جبکہ پیپلز پارٹی دی جانب توں اقبال احمد خان، جماعت اسلامی دی جانب توں صوفی خلیق تے احمد بٹ تے جے یو آئی توں مولانا سلیم اللہ قادری نے کاغذاتِ نامزدگی جمع کرائے۔ وائس چیئرمین پی ٹی I Shah محمود قریشی نے این اے 150 ملتان توں وی کاغذاتِ نامزدگی جمع کرائے۔ این اے 150 توں زین قریشی تے مہر بانو قریشی نے وی کاغذاتِ نامزدگی جمع کرائے، جدکہ این اے 180 کوٹ ادو توں سابق وزیر خارجہ حنا ربانی کھر نے کاغذاتِ نامزدگی جمع کرا دتے۔ ایم کیو ایم پاکستان دے کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی نے وی کراچی توں این اے 249 دی نشست تے کاغذاتِ نامزدگی جمع کرائے۔ سربراہ M Q M N اے 248 تے این اے 250 توں وی کاغذاتِ نامزدگی جمع کرائے۔ 8 فروری دے انتخابات نے 77 دے بدنامِ زمانہ الیکشن دی یاد تازہ کر دتی، محمد علی درانی۔ ایہناں نے کہیا اے کہ انتخابی نشان، کاغذاتِ نامزدگی، انتخابی سرگرمیاں دا حق تے آزادیِ اظہار چھین لینا الیکشن نہیں، سلیکشن دا عمل اے۔ جمہوریت دے خلاف ایہہ جنگ سب دی شکست بن جائے گی۔ اتوار نوں اپنے بیان وچ ایہناں نے کہیا اے کہ پنجاب انتظامیہ دے زور تے قبل از انتخابات شرمناک دھاندلی، 1977 دے انتخابات دی تاریخ دہرائی جا رہی اے۔ انتظامیہ دی زیرِ نگرانی ہون آلے 1977 دے انتخابات ملکی تاریخ دے واحد الیکشن نیں، جنہاں نوں پوری قوم نے مسترد کر دتا۔ ایہناں نے خبردار کیتا اے کہ 1977 دے اقدامات دے انجام وی 1977 آلا ہی ہوئے گا۔ 1977 آلا فارمولا 2024 چ استعمال ہوئے گا تے ملک، جمہوریت، عوام تے ادارے 1977 والے حالات توں ہی دوچار ہونگے، جیہدے توں ملک، عوام تے جمہوریت تے اداراں دا نقصان ہی ہے۔ ڈویلپمنٹ پراجیکٹس دی مانیٹرنگ لئی وزراء نوں ذمہ داریاں تفویض۔ نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی دی زیرِ صدارت اہم اجلاس ہویا، جیہدے صوبائی وزراء عامر میر، بلال افضل، منصور قادر، ابراہیم حسن مراد، صوبائی مشیر وہاب ریاض، آئی جی تے دیگر افسران شریک سی۔ محسن نقوی نے زیرِ تعمیل ڈویلپمنٹ پراجیکٹس دی مانیٹرنگ لئی وزراء تے افسران نوں ذمہ داریاں سونپ دتیاں۔ صوبائی وزیر عامر میجر جنرل ہسپتال، ابراہیم حسن مراد میو ہسپتال تے وہاب ریاض ڈینٹل ہسپتال دے پراجیکٹس دی مانیٹرنگ کرنگے۔ ڈاکٹر جاوید اکرم چلڈرن ہسپتال، سیکرٹری ٹورازم گنگا رام ہسپتال تے کمشنر لاہور پی آئی سی دے پراجیکٹس دی نگرانی کرنگے۔ صوبائی وزیر ڈاکٹر جمال ناصر نوں راولپنڈی دے پراجیکٹس تے صوبائی وزیر بلال افضل نوں لاہور رنگ road, S L 3، Gujranwala express way projects دی مانیٹرنگ سونپ دتی گئی اے۔ لاہور سمیت پنجاب دے بیشتر شہراں اچ گھنٹہ گیس غائب۔ پنجاب اچ سردی اپنے عروج تے ہے تے ایسے اچ لاہور سمیت پنجاب دے بیشتر شہراں اچ گیس گھنٹہ غائب رہندی ہے، جنہاں نے لوگاں دی مشکلات مزید اضافہ کر دتا۔ ذرائع سوئی نادرا دے مطابق تن مقررہ اوقات اچ وی پریشر پورا نہیں دے پا رہے، جس دی وجہ توں شہریاں نوں ناشتے تے کھانے دے وقت وی گیس میسر نہیں۔ ذرائع دا دسنا ہے کہ لاہور اچ گیس دی طلب تے رسد اچ فرق 900 ملین کیوبک فٹ توں ودھ گیا ہے۔ شہر اچ گیس دی ضرورت 2100 ملین تے سپلائی صرف 1200 ملین کیوبک فٹ دے لگ بھگ ہے۔ ذرائع دے مطابق سردی ودھن نال گیس پریشر مزید گھٹ ہون دا امکان ہے۔